تو وہی ہے جنہوں 5 اٹھ اپنا ابا دیندہ سی تے جا کے چرا کے آتے رہے تو 5 اٹھ نہیں سن سامبے جاندے آج جے اگر کئی لکھ مربع میل دی حکومت سامبی جا رہی ہے تیرا کمال نہیں حضور دی غلامی دا کمال اولیاء نے یہی دسی جتنا مرضی عہدہ مل جائے کدی اپنے ماضی نو نہیں بھولنی اور ماضی نو یاد رکھنا لیاں قوماں ہمیشہ ترقی کر دیا اساں جدوں بھی کھجل ہوئے ہیں اپنے ماضی نو بھول کے ہو ساڑھا ایم پی ایم این نے ووٹ منگن تو پہلے ساڑھے چیئرمین ووٹ منگن تو پہلے کونسلر صاحب این جو اندنے کہ اندے تو چنگا تے شریف بندہ دھرتی تے کوئی مٹھا 3 سال پہلے دا بندہ فوت ہویا ہوئے گا تے فاتحہ پڑھنا آ جائے گا جی فاتحہ جی میں باہر گیا سا پہنچ نہیں سکی تے جا ہرن جتنا اللہ کم ختم ہویا تے میں کہنا مجال ہے کہ غریب دے در کھڑکاون تے باہر نکلے اے رنگ نے بدل دے رہے وہ سچ نہیں کی اے بھی ساڑھے بھائی نے ساڑھے معاشرے دا حصہ ہے میں انہوں دستا پہ ہوں کہ صاحب قوم تو اڈی قدر اسے واسطے نہیں کر دی کہ تسا اپنی اوقات بھول جاندے ہو قدر پوچھنی ہے تے میرے نبی تو پوچھ کہ محسن لوگاں دی قدر کیا ہوندی ہے چبول آمد اللہ جلہ 1400 سال پہلے سونے نبی دا طریقہ دسا جی نو زندہ کر دے جناب اعلیٰ ساڑھے اکابر اس مقام تک پہنچے دے میرے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے غلام جدو میرے سرکار نے مکہ فتح کیتا میرے سرکار کے فتح کر دے حنین لگت دے اندر آئے بڑا بالے کبھی بتایا ہزاراں اٹھ ہزاراں بکریاں ہزاراں بھیڑاں جناب ہزاراں زم بڑا مال آیا جس ویلے میرے سرکار نے دیکھے ایک مکے والے نو 100 بکری ایک بندے نو 100 اٹھ سارا مال مکے والے نو تے مدینے والے نو ایک بکری بھی نہ دیتی ایک بکری دی لیلی بھی نہ دیتی جس ویلے میرے سرکار نے سارا کچھ مکے والے نو دے دیتا اس ویلے جناب اعلیٰ میرے سرکار دو عالم دے بارے کسے مدینے والے نے آکھیا کسے جوان نے گل کیتی حضور دے اپنے سمجھ جی مکے والے اپنے سمجھ کے حضور نے نواز دیتا ہے سارا کچھ انہوں نے دے دیتا ہے اساں بگانے سا اس بات سے سانو کچھ بھی نہیں جب میرے سرکار نے گل سنی ہے میرے رحمت للعالمین ممبر لوایا ہے ممبر لوا کے فرما دے آ جاؤ سارے مہاجر نے انصاری آ گئے میرے نبی نے خطبہ دیتا ہے اوے مدینے والے تساں گلاں کیتیاں نے محمد نے اجر تقسیم کر دیتی ہے تساں کدی گربانوں میں جھانکے آئے کہ تساں کیا سو تساں کدی سوچے آئے تہاڈی حیثیت کیا ہے تساں کافر سو میں تانوں کلمہ پڑھایا تساں کبتر سو میں تانوں آلہ بنایا تساں جانوراں تو بدتر زندگی گزار رہے سو بدتر اللہ دا قرب تبار فتح کیتی ہے اللہ دا قرآن تانوں دیتا ہے یہ ساری گلاں میرے نبی نے کیتی ہے جس ویلے میرے سرکار دو عالم نے کیتی ہے مدینے والا روون لگ پئے تے بڈھے بندے کھڑے ہو کے کہندے نے سونیا سانوں معاف کر دے لجپالا ساڈے تو غلطی ہو گئی ہے اساں نہیں آکھیا ہے بڈھیاں نے آکھیا کسے بچے نے گل کیتی ہے تے سارے انہوں سزا نہ دے وہ اساں باز رکھا تے میرے نبی دی خبر آئی میرے مصطفیٰ کریم نے اج تے اور قیامت تک آون والے انہاں مسلماناں دے نمائندے انہاں سارے چیئرمین تے ایم پی تے ایم تے کونسلراں دے زمین تے گریبان جھنجوڑے میرے نبی نے جدوں روندا ویکھیا میرے نبی نے اس طرح اج دے چودھریاں دی طرح ذلیل کر کے چلے نہیں گئے میرے نبی بلکہ فرماندے نے اور روندے کیوں اور اچھا بولتے اور روندے کیوں میں تانوں اس واسطے تے گل نہیں سی کیتی کہ تساں چپ کر جاؤ میں چاہندا سا تساں بھی بولو کہندے نے آقا اساں کی بولیے میرے نبی فرماندے نے تساں بھی بولو نا کہ محمد اساں اگر جاہل سا اساں اگر ان پڑھ سا اساں فلانے سا تے محمد تو بھی اپنا ماضی یاد کر میں کر تانوں ماضی یاد کرایا ہے تے تساں مینوں میرا ماضی یاد کراؤ تے تساں آکھو محمد تیرے رشتہ داراں نے تینوں گھروں کڈ دتا سی اساں تینوں اپنے گھر پیش کیتے تیرے رشتہ دار تیری جان دے دشمن بن گئے اساں اپنے بچے تیرے نام تے گوا دیتے تیرے رشتہ داراں تیرا مال لٹ لیا اساں اپنا مال تیرے تے قربان کیتا اور تساں بولو کیوں
نہیں کہ تساں وی تے میرے تے بڑے احسان کیتے نے. مدینے والے روندے پے نے آقا جی غلطی ہو گئی. میرے آقا کہندے نے کوئی غلطی نہیں. اوے میں تے اس واسطے مکے والے نوں مال دتا ہے تاکہ مکے والے مال لے جاون گے, مدینے والے اللہ دے رسول لے جاون گے. جزاک لا الہ الا اللہ حق لا حق لا الہ. مقصد کیا ہے جناب اعلیٰ پیغام دینا ان سارے وڈیریاں نو اج اس دربار تے آون والے جناب ہر شعبے نال آئے بیٹھے, افسر بھی آئے بیٹھے, سیاست والے بھی آئے بیٹھے, او گڈیاں والے, پراڈواں والے, کوٹھیاں والے بھی آئے بیٹھے ہو. میں تانوں پیغام دینا چاہنا ہوں اگر چاہندے ہو تہاڈیاں نسلاں دا نام زندہ رہے, عزت دے نال تانوں یاد کردیاں نے. اللہ واسطے ظالم نہ بنو, اللہ واسطے دین دے باغی نہ بنو, دین دے محبت والے بن جاؤ, دین دے ہمدرد بن جاؤ. اور یاد رکھ جے ووٹ منگن ویلے بوتھی چبی کر کے غریب دے در تے جانا ہے, جدو جت جائے ہو تو بھی غریب نو یاد رکھیا کر کے ہی ہے جڑا تینوں عزت دی کرسی تے بچھاون والا ہے. اس ویلے بھی اونوں یاد رکھیا کر یہی جھوپڑی والا ہے جنی وجہ تو کرسی تے بیٹھا ہے. اس واسطے یاد رکھو کبھی بھی اپنے عہدے تے بیٹھ کے اپنی حیثیت کو نہ بھول جایا جائے. تو سب کچھ بھی نہیں ہے. ذرا غور کرو, ایک مٹی تو, ایک نطفے دے حرام قطرے تو بڑے ہویا انسان اج اپنے آپ جناب وڈیرا تے سردار آکھے, اپنے آپ اپنی ذات دی وجہ تو فخر نہ کر. اس مولا دا شکر ادا کر جنہیں تے ادنا نو اعلیٰ بنا چھوڑے, جنہیں اتنے حقیر نو اتنی بڑی عزت عطا کر چھوڑی ہے. اگر اج عزت نہ دیندا کوئی انہوں پوچھ نہیں سی سکدا. ان دی مہربانی ہے جنہیں عزت عطا فرمائی ہے. تے جیڑا عزت دے سکدا ہے وہ واپس بھی اچھا بولو. اس واسطے تے مولا علی فرماندے نے غریباں دے نال ہمدردی کریا کرو کہ غریب ہوندے دیر نہیں لگے. اس واسطے صحاب اساں دیکھے آئے اج سیاہ و سفید دے مالک بنن والے, اج پھر خدا نو بھول جاون والے. اج ساڈے ملک دا وزیر اعظم پھر آکھے کہ میں اس ملک نو جناب لبرل بناواں گا. میں کہنا کہ اوویں دے نہ بننا. اللہ غریب بنا